دو چار دن بعد عید آن والی ہے۔ سنیو جڑے جڑے پردیسی ہو اپنے جناب ملکاں تو باہر پہ کم کر دیو، وطن وچ پردیس وچ ہو، سنیو نا حضرت میاں صاحب اے انہاں واسطے بیان پیا کرنا وا جڑے دل برداشتہ وہ جنہاں نو سٹ لگی ہوئی ہے۔ حضرت میاں صاحب کہنے نے عیداں تے شب راتاں آیاں، دل نہ سنیو بھائی جتنے بھی آئے بیٹھے ہو سنیو نا، حضرت میاں صاحب کہنے نے عیداں تے شب راتاں آیاں تے سب لوگ گھرانوں آئے، پر او وہ جڑے ہتھی آپ دفنائے۔ کوئی جناب پنڈی کم کر داوے، لاہور کر داوے، جناب کئی سنگی یار میں نو فون کر دینے سعودی آوہ مولوی صاحب اس سال عید اپنے آنال کوئی نہیں، دبئی ہونا وا، انگلینڈ ہونا وا، او میری او سجنوں پھر بھی امید ہے چلو اس سال نہیں تے اگلے سال ماں کول ٹر جاواں گا، جا کے جناب اگلے سال پتراں نال دھیاں نال بہناں نال عید کراں گا، لیکن او مڑ کے نہیں آئے محمد جڑے ہتھی آپ دفنائے۔ میاں صاحب نے کمال کر دیتی ہے، آپ کہنے نے ٹر گئے یار محبتاں والے تے لے گئے نال ہی ہاسے، اوے دل نہیں لگدا یار محمد، اوے ادا دل کیویں لگے جدی ماں ٹر گئی ہووے، اوے جدا بابا ٹر گیا ہووے، جدا بھرا اس سال ٹر گیا ہووے، پچھلے سال دی جدوں یاد آندی ہے عید پڑھ کے آیا سا، ماں نے سینے نال لایا سی، بھرا نے بھرا دے نال جفی ماری سی، پیو پترا نال ملیا سی، لیکن میرے سجنا میرے بھراوا اس سال عید آ گئی ہے، دیاڑا بھی ہوئی ہے، لیکن او سجن پیلی نظر نہیں پہ آندے، او جناب ماں نظر نہیں آ رہی، بھرا نظر نہیں آ رہا، مامے چاچے نظر نہیں پہ آندے۔ حضرت میاں صاحب ایویں تے نہیں پہ کہنے، آپ کہنے نے ٹر گئے یار محبتاں والے تے لے گئے نال ہی ہاسے، اوے دل نہیں لگدا یار محمد تے ہن جائیے کیڑے پاسے۔ رونا دل دی میل گواوے تے نالے وچھڑے یار ملاوے، اوے قسم خدا دی روون والا کدے بے مراد نہ جاوے۔ اے زندگی دے دکھ بڑے ڈاڈے ہوندے نے، بہنا دے دکھ بڑے ڈاڈے ہوندے نے، ماں دا دکھ بڑا ڈاڈا ہوندا ہے، رونا آ جاندا ہے، ہن بھی جنہاں دی اکھاں وچ آنسو آ رہے نے، کوئی ماں نو یاد کر کے پیا روندا ہے، کوئی بہن نو یاد کر کے پیا روندا ہے، لیکن حضرت میاں صاحب کہنے نے ڈک لے
جن جن کا پیارا چلا گیا ہے لیکن خیال کریں حضرت میاں صاحب کہنے نے ڈک لے اکھیوں ویندے اتھرو تے نہیں بڑھتا او رویا اس حیاتی دے دکھ ڈاڑے تے نہیں مکدے نے مویا وچھڑ جان جد یار پیارے تے وطنوں چکی مہارا اجڑی حویلی نظری آوے تے کنڈ دیتی جد یارا تے میاں صاحب نے بیان کیتا ہے اوے سنیو نا اے جناب 2-4 دن بعد عید دا چند چڑھے گا لوگ خوشیاں منان گے کوئی کہے گا مولوی صاحب مبارک انہیں عید دا چند نظر آگیا ہے جناب کوئی سنگیاں نو مبارک دے گا اسی طرح جدوں عید دا چند چڑھیا ایک نوجوان بابا غلام فرید دے کن وچ کہندا ہے بابا مبارک ہوئے بابے نے کیا پترا کس چیز دی مبارک پیا دینے نوجوان کہندے بابا رمضان دا مہینہ ختم ہو گئی چن چڑھائے سویرے عید میں تینو عید دی مبارک پیا دینے چاند رات دی مبارک پیا دینا بابا جی نے جدو خبر سنی بابا غلام فرید دی اکھاں وچ آنسو آ گئے نوجوان کہندے بابا میں خوشی دی خبر دیتی ہے سویرے عید لوگ خوشیاں منان گے تو روندا کیوں پیا میں بابا جی کہنے نے پترا میں تیری خبر سن لیتی ہے لیکن میرا رونا تو نہیں سمجھیا اے بابا جی تسی کیوں روئے ہو بابا جی کہنے نے پترا میں تے تاں پیا رونے کہ عید آئی پر میڈا ماہی نہیں آیا اپنے پیاروں کو ذہن میں رکھیں جو پردیس میں سن رہے ہیں پاکستان میں سن رہے ہیں یہ راجہ ریاض صاحب لائیو چلائیں رہے ہیں اور جناب یہ بعد میں آپ کو یوٹیوب پہ ملتا ہے جناب یہ راجہ ریاض صاحب کی محبت ہے ارسلان صاحب کی دور دور پیغام پہنچاتے ہیں حضرت جناب بابا غلام فرید کہنے نے عید آئی پر میرا ماہی نہیں آیا تے شالا خیر تھی وے او دے دمے دی لوکا پائیاں زری تے پشاکاں تے میری کسے چیز تے نظر نہیں جمے دی تے خوشیاں والے عید مناون تے میں رات گزاری غم دی اے غلام فریدا باجوں سونے سجنے دے میری عید نہیں کسے کم دی پڑی الہ الہ الا اللہ سبحان اللہ سنیو جناب اسے لے وچ اسے زمین وچ کیونکہ درد میں چھیڑے آوے ہاں جی اسے زمین وچ میرے حضور تاجدار گولڑا بھی بولے سید بولے آل رسول بولے آپ کہنے نے سنے کون قصائے درد دل میرا غم گسار چلا گیا جسے آشناؤں کا پاس تھا وہ وفا شیار چلا
عاشقوں کا ہجوم ہے کمی تو بس میرے یار کی جو تہیں مزار چلا گیا اور بہے کیوں نصیر نہ اشک غم رہے کیوں نہ لب پہ میرے صدا ہمیں بے قرار وہ چھوڑ کرے سر راہ گزار چلا گیا لے او یار حوالے رب دے تے لمبی پیا جدائی رب ملایا تے آن ملائیں گے تے ہن ہو رے امید نہ کائی